اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے میں کان لا کے سنے آؤں مائی پہ عرضہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں بڑیاں میری خدمت کر دائی اما کہنے لگی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دیویں اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ اللہ نے میں نو بھیجے آئی تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا مائی نے نبی دا چہرہ بیکھیا اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا مائی دی روح پرواد کر گئی ادھر مائی دی روح نے پرواد کی دی ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لپا دے نہ لگایا مائی پانی نہیں پی رہی انہیں بیکھیا تے مائی فوتیں ہو گئی اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ اللہ دے نبی موسیٰ کلیم فرماند نے میں بھی رون لگے پہ آؤ نوجوان اٹھ کے کہن لگا یوں نہ بالے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں فرمایا میں موسیٰ نبی آؤ 10 دنوں کے میں پتہ چلے آؤ کہن لگا میں بچپن میں خدایا رہے آؤ میری اماں روز دعا کر دی رہی یا اللہ میں نو اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر لواؤ اج میری ماں تینو بیس کے مر گئی تو ہی موسیٰ نبی ہیں اللہ دے نبی پڑھ کے سینے نہ لا لے آؤ فرمایا میں موسیٰ نبی آؤ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا کڑے عمل کرنا ہے فرمایا عمل دے کوئی نظری نہیں آیا پر جدو تیری ماں دی خدمت بیٹھی ہے تیری ماں دے لب ہل دے بیٹھے نے فرمایا پھر پتہ چلیا اے عملہ دیاں گلہ نہیں اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں جنت چلے ہی جاندیاں کدے میری بارگاہ جدو سارے سوتے ہومن تے اس ویلے جاگ حضرت محدث ابن جوزی فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین فرماتے ہیں جڑا راتن اٹھ کے قیام نہ کرے کدے صالحین کے کاملین جو نہیں ہو سکتا آج جڑی شب برات آ رہی نا میری ملت دے نوجوانوں ہونی نیت کر لو کہ میں یہ رات سو کے نہیں میں اپنے مالک دی بارگاہ چے رات جاگ کے گزار رہی ہیں صوفیاء فرماتے ہیں بدیا زمین دے اتے راتا جاگ کے جا قبر چ ایڈا لمبا سونا ہی کہ کسے جگانا ہی نہیں اتھے اینا سونا ہے کسے جگانا نہیں اتھے جے سکھ دی نیند سونا چاہنا ہے پھر زمین دے اتے دنیا دیا راتا جاگ کے اپنے مالک نہ یاری لگا کے جاویں یہ رات جاگن دی آ رہی لہذا جاگن دی ہونے نیت کر لیو پھر کدے آئے تھے ادھے تے گفتگو کرانگے اللہ نے اپنی عبادت دے فوراً بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا آئیے سنیے قرآن اللہ قرآن جب ماں پیاندہ کی میں ذکر فرما دے اللہ نے رشاہ فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا یہ بھی میں قرآن دیا 4 آیتاں پڑھیاں چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو پہی نواز گوندل صاحب قرب جوار تو تشریف لکی آنے والے ہو بیٹا اپنی ماں دے قدم دباوے تے اکھے امی جی آج جڑے میں تواڈے قدم پہ دبانا نا کہ میں تواڈے تے احسان پہ کرنا بیٹا اپنے باپ نو اپنی تنخواہ لے آکے دیوے تے اکھے ابو جی آج جڑی میں تہانو تنخواہ کے پیسے دیتے نا کہ میں تواڈے تے احسان کیتا ہے
امی تے ابو آ جڑا میں تہاڈا علاج کرایا نا، اے میں تہاڈے تے احسان کیتا ہے۔ کیا اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان ہوندا ہے؟ ہرگز نہیں۔ پھر رب قرآن وچ کیوں فرماتا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ ایک نوجوان ایک مائی وڈیری نو کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کر رہا تے انہوں کسے دسیا کہ آ جڑے تیرا بابا جی طواف کعبہ کر رہے، اے نبی کریم دے صحابی نے، انہاں دا نام حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دے سب تو بڑے عالم۔ اس نوجوان کو خیال آیا کہ میں انہاں کول مسئلہ نہ پوچھ لواں، انہیں عرض کیتی حضور آ جڑی کندھیاں تے مائی بیٹھی نا، یہ میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے۔ اج میں گھر گیا تے میری امی نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں۔ عرض کیتی حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے۔ گرم پتھراں تے چل کے آیا، پاؤں چ چھالے بن گئے۔ ماں نو کندھے تے اٹھا کے کعبے دا طواف کرا رہا۔ مسئلہ یہ پوچھنا ہے کہ اج میں اپنی ماں دے سارے حق ادا نہیں کر دیتے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں؟ انہیں عرض کی تھی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیوان لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سن انہاں چوں ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاواں دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو پلوڑا کلام وچ آن والے تے قرب و جوار تو آن والے ماں دے تے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، باپ دے تے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا۔ پھر انہاں تے احسان کون کرے؟ پھر جے ہو ہی نہیں سکدا تے رب قرآن وچ کیوں کہہ رہے وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ تن اصل قرآن وچ اللہ نے اصول بنایا، فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اور عربی دا قاعدہ ہے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ اللہ فرماتا ہے اللہ تے رسول تو بعد تیرے تے سب تو بہت احسان یا تیری ماں دے نے یا تیرے باپ دے نے۔ اللہ فرماتا ہے تیرے بچپن تو تیری جوانی تائیں جڑے احسان تیری ماں تے باپ نے کیتے نے نا ان احساناں دا بدلہ دے۔ اللہ فرماتا ہے انہاں دی خدمت کری جا تے احسان نہ سمجھی اجے تو ماپیاں دے احسان دے بدلے پہ ادا کرنا ہے، نہ انہاں دے احسان دے بدلے ادا ہونے تے نہ تیرا ماپیاں تے کوئی احسان ہونا۔ اس بات سے فرمایا جا رہے وبالوالدین احسانا۔ عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے باپ مرے سر ننگا ہووے ویر مرنے کنڈ خالی ماما باجے ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماما باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ ایک دن ابو جاؤں لے میرے نبی دے متے دے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، کملی والے رو دیا کعبے دی اندر آ گئے، کعبے والے کی عرض کی تھی کعبے والے آؤ، دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے، عرض کی تھی آلہ میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں، انما اشکو بسی و حزنی الاللہ، عرض کی تھی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا ہوں، سارا دن میرے آقا کعبے والے بیخ کے روندے رہے، نوجوانوں ادھر شام دا بیلاؤ، چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی، فرماتے نے رونی کیوں ہے؟ نوکرانی دیاں چیخا نکل گئیاں، کہن لگی ہے جب کعبے کلوں گزری ساؤں محمد کلیاں بیٹھ کے پیاروں دا سی،
چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جان نے مارے آئے چاچے دا خون کھولیا جا کے ابو جان دے سر کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لا لے آؤ کہن لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں راوی لکھدا میرے نبی چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی نکرا چ بیٹھ کے نہ روندا ماں دی گودی چ رو لیندا پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں ماں باجے محمد بخشاؤ یہ کون کرے رکھوالی اے ماں مرے ماں پہ آئے مقدے ویر مرن بیڑا بیلا اے باؤ تمرے ہوئے باؤ تمرے ہوئے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میں لاؤ بھائی باؤ تمرے ہوئے تمرے ہوئے اے محمد بخشاؤ یہ مک جاندہ یہ میلا نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار چورا شریف میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر ویکھنی ہوے چند دن دے بعد رمضان شریف شروع ہو رہے تھے رمضان شریف تو بعد ایک عید دا دہاڑا آنا عید والے دن ویکھیو سارا تہاڈا پنڈ نویں کپڑے پا کے نہ تے عید مناندا ہوے گا پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے سارے پیڑ والے عید منانا ہونا ہے تے قبرستان دے وچ کوئی قبر تے بیٹھ کے ماں دی قبر تے روندا ہونا تے کوئی باپ دی قبر تے روندا ہونا او جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا اے ٹر جاواں تے پھر عیداں بھی عیداں نہیں لگدی خوشیاں آ جان تے یاد پھر بھی ماں پہ آوندے نے تے دکھ آ جان تے یاد پھر بھی ماں پہ ہی آوندے نے اللہ رب العزت محبوب کریم علیہ السلام نے ایک دن صحابہ نو عشاء دی نماز پڑھائی امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک نقل کی تھی کہ نبی کریم نے جدوں صحابہ نو عشاء دی نماز پڑھا کے رخ انور صحابہ ول کیتا تے صحابہ ویکھیا کہ حضور دیاں اکھیاں چ اتھرواں دی قطار جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن نہ انج میرے قریب تے آنسو گر رہے عرض کیتی ہے حبیب داور صلی اللہ علیہ وسلم کیوں روندے ہو کسے کو دکھ تکلیف دیتی ہے تے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں تو وار دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں کسے کوئی غم کوئی تکلیف نہیں دیتی عرض کیتی سونا کیوں روندے ہو رو کے فرمایا صحابہ میں میری امی دی یاد پئی ہوندی میں میری ماں یاد آ رہی فرمایا میرے کول پوچھو اج میں محمد دا کی دل کر دے عرض کی تھی سونے کی دل کرتا میرے آقا فرمایا جب میں محمد دا جی کردا ہے کہ میں اتھے عشاء دی نماز پڑھدا ہوواں تے او حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہوے فرمایا میں سورہ فاتحہ پڑھ لواں تے ابھی دی آواز آوے محمد گل سن جا فرمایا میں محمد دا جی کردا ہے کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں اج دے نوجوانوں اج ماں بلاوے پتر بول دے نہیں جب بول پاواں تے اتنا برا بول دینے کہ ماں دا کلیجے پھٹ جاندے ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آئے ہیں تے اج دے پتر جو گوری پا کے باپ وال ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات تو پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے
میں انہاں ماما دی گل کر رہے ہیں جڑیاں وڈیریاں ماما میرے کو لا کے کہہ دیا آسی صاحب تعویذ لکھ دیو تے وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں وہ جھلیا تیری ماں بلاوے تو بولدا نہیں پر جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ کدے ماں محمد دی ماں بلاوے تے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں ماں دے لہجے تے ماں دی آواز تے ماں دے نالوں اپنے آوازاں نو اونچا نہ کریا کر کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم کو پوچھ ماں دی قدر کیے تے جے اجازت ہوئے تو میں تو پچھلیاں قومہ دی گل سناواں کہ پچھلیاں قومہ دی اندر جنہاں نے ماما دا ادب تے احترام کیتا رب نے کیسے مرتبے عطا کیتے اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ میرا جنت وچ کون گوانڈی ہوئے گا میرا ساتھی کون ہوئے گا کون ہے دے والی نے فرمایا ہر نبی دے جنت چ کوئی نہ کوئی ساتھی ہے فرمایا جنہیں محمد دا جنتی ساتھی دیکھنا ہے میرے عثمان غنی دی زیارت کر لوے نوجوانوں بغداد دے اندر ایک مکان دی بولی پہ لگے کوٹھی دی بولی لگی تے جدو کوٹھی وکی تے پوچھیا گیا کنے دی کوٹھی وکی آکھیا 1 لکھ دینار دی دوسرے محلے کا ککھاں دی کلی وک دی پوچھیا او دا مول کی ہے آکھیا 2 لکھ دینار پوچھن والے نے آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے ایدہ مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے او کڈے بختہ والا ہو جدہ گوانڈی جنت چ کملی والا ہوئے گا تے جڑا کملی والے دے گوانڈ جو سمان غنی ہوئے او دے مول نو کون بیان کرے رسول کریم علیہ السلام نے فرمایا میرے جنت دا گوانڈی تے ساتھی میرا عثمان ہوئے گا عثمان غنی نبی کریم دے ساتھی موسیٰ نے عرض کی تھی میرا بھی جنتی ساتھی وکھاؤ اللہ نے فرمایا کہ فلاں پامپنڈ دی ایک دکان تے کسائی ہے جڑا گوشت تقسیم کردہ تے گوشت بیچ دائے او کسائی تو اڈا جنت دا ساتھی ہے اللہ دے نبی موسیٰ کلیم نو خیال آیا کہ میں نبی ہاں تے نبیاں جو نبی بھی او جڑا وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال ڈائریکٹ گل کرے او یار دنیا دے وزیر اعظم نہ جدی فون تے گل بات ہووے نا تے او بندے دی اڈی زمین تے نہیں لگدی تے جدی گل بات ہی رب نال ہووے وکلم اللہ موسیٰ تکلیما جڑا رب نال کلام کرے منہم من کلم اللہ ورفع بعضهم درجات جدیاں گلاں ہی رب نال ہوون اور نبی جی دے بارے رب قرآن جو فرمائے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا فرمایا اے او موسیٰ نبی ہے جدہ رب دی بارگاہ چ بڑی وجاہت تے بڑی عزت تے بڑا مرتبہ تے بڑا مقام ہے اس نبی نو خیال آیا کہ میں رب دا ایڈا مکرم تے برگزیدہ نبی ہاں تے میرا جنت چ ساتھی ایک کسائی خیال آیا ہووے نا تے ویکھ کے آواں کم کیڑا کردا ہے کیڑی عبادت کردا ہے او کیڑے نفل پڑھدا ہے کیڑیاں راتاں جاگدا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مودی دکان تے گیا تے جا کے چھپ کے بیکھیا کہ کی کر دے فرمایا گواہ کہوندا تو گوشت جدو بیچ دے تے میں بیکھیا کہ ہڈیاں والا گوشت بیچ دے دے بغیر ہڈی والی بوٹی آندی ہے بون لیس آندی ہے تے انہوں رکھ لیندے آپ فرماتے نے میں سوچیا کہ یہ تو کوئی چنگی گل نہیں یہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جوڑی جاندے رکھی جاندے سارا دن ویکھیا تے آپ فرماتے نے میں نے او دی کوئی ادا ایسی نہ لگی کہ جڑا اے جنت چ میرا ساتھی بن جائے شام ویلے کسائی نے نوجوان نے دکان بند کی تھی نا تے اللہ دے نبی موسیٰ کلیم دے قریب گئے فرمایا میں تیرا مہمان بننا چاہنا میں مسافر ہاں پردیسی ہاں انہیں آکھیا کہ آؤ تسی میرے مہمان بن جو صورت سونی نبی سونے ہوندے نے نبی بے عیب ہوندے نے جدے چ عیب ہوے او نبی ہوندا ہی نہیں انہیں سونی شکل ویکھی تھی آکھیا آؤ میرے مہمان بن جو موسیٰ کلیم فرماتے نے میرا خیال ایسی کہ میں دے گھر جاواں تے ویکھاں گھر چ کیڑا عمل کردا ہے کہ رب نے جنت چ میرا ساتھی بنائے فرمایا نوجوان جدو گھر گیا تے نہ انہیں بیوی نو بلایا نہ جے بچوں نو بلایا سیدھا ڈائریکٹ ایک دیوار دے قریب گیا اس دیوار تے ایک ٹوکری پہ لٹک دی انہیں ٹوکری نو اٹھایا تے انہوں کھولیا تے اودے وچ ایک وڈیری جی مائی ہے وہ ایسی وڈیری مائی کے جدے جسم کے معلوم ہوندا ہڈی بھی کوئی نہیں اتنا نازک پرندے دی طرح اودہ جسم ہو گیا انہیں اس مائی نو چار پائی تے لٹایا سارا دن جڑا گوشت وہ نوجوان اکٹھا کردا رہیا اس گوشت نو انہیں دھو کے نا تے سالن بنانا شروع کیتا تے نال آٹا آپ گدیا آٹا گدیا تے نال روٹی بناندا رہیا تے نال اس سالن نو پکاندا رہیا موسیٰ کلیم فرماتے نے میں ویکھا جب روٹی تے سالن بھر گیا اس نوجوان نے تھوڑا شوربا گوشت والا لے کے تے انہوں پیالے چ ڈال کے روٹی پکا کے تے انہوں چھوٹا چھوٹا ٹکڑے کر کے تے انہیں گوشت نو وچ بھگو کے تے روٹی نو نرم کیتا
نرم کر کے جنہوں سرید کہندے نے، یعنی سالن چ روٹی بھگو کے کھانا، یہ عربیاں دا بڑا معروف کھانا ہے۔ موسیٰ کلیم فرماد نے وہ لے کے تے اس مائی دے قریب آیا، اس نرم روٹی نو پہلے انہیں سالن چ نرم کیتا، پھر اپنے منہ چ ڈال کے مزید نرم کر کے اپنے منہ چ نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے تے مائی روٹی کھا رہی۔ کلیم میرا بانی فرماد نے میں دیکھیا تے مائی دے لب ہلے تے آواز اے پتر پانی پلا۔ موسیٰ کلیم فرماد نے کہ نوجوان کسائی پانی لین چلا گیا تے میں اٹھ کے مائی دے قریب آ گیا۔ موسیٰ کلیم فرماد نے میں دیکھیا مائی دے لب پہ ہل دے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماد نے میں کان لا کے سنے آؤں، مائی پہ یردہ کر دیئے یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، بڑیاں میری خدمت کر دائی۔ اماں کہنے لگی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ کلیم دا ساتھی بنا دیویں۔ اللہ دے نبی موسیٰ کلیم نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ، اللہ نے میں نو بھیجیا تو آڈا پتر جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے نبی دا چہرہ بیکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح پرواد کر گئی۔ ادھر مائی دی روح نے پرواد کی دی، ادھر دا پتر کسائی نوجوان پانی لگی آگیا، انہیں پانی دا پیالہ اپنی ماں دے لبا دے نہ لگایا، مائی پانی نہیں پی رہی، انہیں دیکھیا تے مائی فوتے ہو گئی، اپنی ماں دے سینے دے لیٹ کے رون لگے پہ آؤ۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں بھی رون لگے پہ آؤ۔ نوجوان اٹھ کے کہن لگا یوں نبالے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں، فرمایا میں موسیٰ نبی آؤ، دس دنوں کی میں پتہ چلے آؤ۔ کہنے لگا میں بچپن جوے خدایارے آؤ، میری اماں روز دعا کر دی رہی یا اللہ میں نو اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر لواؤ۔ اج میری ماں تینوں بیس کے مر گئی، تو ہی موسیٰ نبی ہیں۔ اللہ دے نبی پڑھ کے سینے نہ لا لے آؤ، فرمایا میں موسیٰ نبی آؤں۔ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا۔ فرمایا میں دیکھنے آیا کڑے عمل کرنا ہے، فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا، پر جدو تیری ماں دی خدمت بیٹھی ہے، تیری ماں دے لب ہل دے بیٹھے نے، فرمایا پھر پتہ چلیا اے عملہ دیاں گلہ نہیں، اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں۔ ہاتھ اٹھا لے سبھی، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اتے ماں دیاں دعاواں نہ جڑیاں تینوں کھچ کے جنت چلی جاندیاں نے۔ پتہ لگے رب دے نبی موسیٰ دا ساتھی بھی ہوئے، پیچھے دعاواں ماں دیاں ہوئے، پچھلیاں امتاں دا ولی ہوئے، پیچھے دعاواں ماں دیاں ہوئے۔ میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں، بھئی عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، اتار دے دیاں نے دعاواں ماں دیاں، اتار دے دیاں نے دعاواں ماں دیاں، اور رو پہ پیارے نبی مصطفیٰ یاد جدے آمیاں وفاواں ماں دیاں، یاد جدے آمیاں وفاواں ماں دیاں، اور یاد جدے وفاواں ماں دیاں، بچار دے دیاں نے دعا
عظمتاں کی سناواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں سبحان اللہ وہ کہندے نے پھر پڑھیا جے عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دیندیاں نے دعاواں مادیاں اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جدیں آیاں وفاواں مادیاں اے وفاواں مادیاں یاد جدیں آیاں وفاواں مادیاں تے تار دیندیاں نے دعاواں مادیاں سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت ماں راضی ہووے تے راضی ہے صحرا وفا دے بوئے تے دیندی ہے پہرا ماں راضی ہووے تے راضی حسنین ان دنیا تے ملدا ادبی چین ماں راضی ہووے تے راضی علی ہے ماں دا وفادار کامل ولی ہے ماں راضی ہووے تے راضی رسول ہے جیڑی بھی دعا منگو یقیناً قبول ہے ایک باری سارے بولو سبحان اللہ میری ملت دے نوجوانوں یقین کرو تار دیندیاں نے دعاواں مادیاں میں اپنی ہر تقریر ایک جملہ کہنا اور یہ جملہ میں تحدیث نعمت دے طور تے کہنا کہ 26 سال ہو گئے میں نے خطابت کر دیا اس 26 سال میں ساری دنیا الحمدللہ گھوم لئی ساری دنیا وچ میں جدو بھی کسی عظمت والے انسان نو ملیا نا کسی بھی عظمت والے انسان نو مثلا او پیر صاحب ہون عالم دین ہوئے نعت خاں ہوئے کوئی وزیر ہوئے کوئی جسٹس ہوئے کوئی جج ہوئے کوئی بزنس مین ہوئے کوئی فیکٹری آنر ہوئے کوئی بھی عظمت والا بندہ جدو عزت والا دنیاوی لحاظ نہ دینی لحاظ نہ میں نو ملیا میری عادت ہے کہ میں پوچھنا کہ جی یہ مرتبہ کتھو لیا جی یہ مقام کتھو لیا میں جدو بھی کسی نے پوچھا نا کہ مقام کتھو لیا تے میں نو تنہ بچو ایک جواب ملیا میں نو کدے کسی یہ نہیں آکھیا کہ آسی صاحب میں جڑے مرتبے تے پہنچا نا کہ میں اپنی محنت نال پہنچیا میں نو کدے کسی جواب نہیں دیتا میں نو تینی جواب ملے نہیں کسی نے آکھیا میری ماں دی دعائے کسی آکھیا میرے باپ دی دعائے تو کسی آکھیا میرے مرشد دی دعائے عظمت جدو کی پہنچے کسی دی دعا نال پہنچے یہ محنت دیاں گلہ نہیں قابلیت والے تے بڑے ہوندے نے گلیاں چ رلدے پھردے نے قابلیت والے گل قبولیت دی ہوندی ہے جنہوں سائیں قبول کر لیں ساڑھے سیال کوڑ دے کہ بہت بڑے خطیب گزرے نے تاریخ چونہ دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ تحصیل بازار والی مسجد چ جمعہ پڑھا دے سن آپ بہت بڑے خطیب سن فرما دے سن میں جدو جلسیاں تے تقریر کرنے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے کہ خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیال کوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات میں جلسہ مقا کے گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوں دے تو میری وڈیری جی ماں جاگ دی ہوں دی ہے
اے جلسہ سنن آئے ہو نا ماما والیو، اے جلسہ ختم ہوئے گا تے گھر جاؤ گے دروازہ کھڑکاؤ گے نا تو ویکھو ماں دروازہ کھولے گی تے ماں ضروری نہیں کہ تسی دروازہ کھڑکاؤ تے ماں نو پھر پتہ لگنا پتر آگے ماما دے دل دیاں دھڑکنا ہی تیز ہو جاندی ہے جدو پتر آ جاؤ ماں دا اپنی اولاد نے ایسا کنیکشن ہوندا ہے کہ دل دی دھڑکن دس دیندی ہے میرا پتر آ گیا مولانا یوسف سیال کوٹھی فرماتے نے میرے پتر ستوں دے تے ماں جاگ دی ہوندی میں اجے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندر میری ماں دی آواز آندی ہے وے جوس با آ گیا ہے وے جوس با آ گیا ہے نہیں سمجھے تے میں وضاحت دے دے ماں کہ لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے لوگ ہاتھ چوم دے نے جتیاں پکڑ دے نے پر گھر چ جڑی ان پڑھ تے پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پیار نال کہہ دیئے وے جوس با وے آگے فرما دے سن ادھی رات ویلے ہور کے رے پیار نہ جوس با کہہ دی کلیجے ٹھنڈ پا دے دی تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب پٹ صاحب حضرت صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی نا تے پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میں میری امی بلاندی سی کوئی اونج بلاوے جو میں میرے ابو بلاندے سن کوئی اونج پیار کرے جو میں ابو جی کر دے سن میری ملت نوجوانوں اپنی ماں تے اپنے باپ دی آواز تے انہاں دے لہجے دی قدر کر لو اے ٹر جاواں تے پیچھے حسرتاں باقی رہ جاندیاں نے اور یہ بھی یاد رکھو کہ قرآن تے نبی پاک نے تے اللہ نے تے او دے محبوب نے تے اسلام تے دین نے صرف ماں نو عظمتاں نہیں دتیاں تو ہڈے گاؤں تو تھوڑا جا پیچھے جائیے تے اگے کینٹ دا ایریا شروع ہوندا ہے تے جدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہوے نا تو ہاڈے پنڈاں دے لوکاں نے آکھنا کہ یہ بندہ بڑا امیر ہے ایدے کول کینٹ وچ 10 مرلے دا پلاٹ ہے 1 کروڑاں پتی ہے اے دا مطلب ہے کہ جدے کول سیالکوٹ کینٹ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوے او بندہ بڑا امیر ہے تیری تے میری مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لئیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے ایڈی امیر مائی کدے غور کیتا جے کپڑے ساری زندگی ساڑھے ابو دے دھوے جتی ساڑھے ابو دی پالش کرے کپڑے ساڑھے ابو دے پریس کرے اممہ ساڑھے باپ دے قدم بھی دبا دے میں نے سچی دسیو پیڑ والے ہو ایڈی مائی امیر ہو کے تے جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی کوئی شان ہوئے گی جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کنی کو عظمت ہے کونین دیوالی نے فرمایا الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمت تھلے وے پر بابے دیواری آئی تے فرمایا جنت دا مین گیٹ تیرا باپ ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جنی احادیث لکھی ہیں انہاں تو ایک دا مفہوم سنا رہا کہ جنت دا دروازہ فرمایا تے مین گیٹ تیرا باپ ہے یہ ماں دے قدمہ والی جنت جانے تے نبی کریم نے فرمایا اپنے ابو والے بوے دا خیال رکھیں اس دروازے چو گزر کے جانے میں نواز گودل صاحب کہہ رہے سن کہ آخر تے سانو حضرت دائیہ قلبی والا واقعہ بھی ضرور سنایو میں آخر تے سنانا کیونکہ جب میں 2 تقریرہ اور جا کے سیالکوٹ کرنی آنے تو میرا دل کے بس آخر تے میں تو جلدی حضرت دائیہ قلبی والا واقعہ سنا دے بس نبی کریم علیہ السلام مدینہ دی گلی چ جا رہے تو سونا جا نوجوان ملیا جد نام دائیہ قلبی حضرت علامہ بدر الدین عینی رحمت اللہ علیہ شارح بخاری فرماتے ہیں کہ اتنا حسین سی کہ چہرے تے نقاب رکھ دسی تاکہ کوئی عورت حسن ویخ کے فتنے چ مبتلا نہ ہو جائے علامہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ فرماتے ہیں اتنا حسین سی کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سان کہ کدو گزرے تے ویخ لئیے او کنہ کو سونا ہوئے گا وہ جڑا میرے نبی نو سونا لگا ہوئے گا رات نو رسول کریم نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لسلام ضحیت قلبی عرض کی تھی یا اللہ الہ سونا بنائے تو دوزخ چے ساڑن نہیں بنائے انہوں میری غلامی دے میں نو جنت دا وارث بنا دے وہاں رات نو دعا کی تھی صبح دائیہ قلبی روندے ہی آگے تھے آکے عرض کی تھی یا رسول اللہ اے مدینہ دے قریب میرا گاؤں ہے میں 700 افراد قبیلے دا سردارہ نمبردارہ چودریاں پیڑدار میں نو پیغام تے سناؤ جڑا اللہ نے توہانو دے کے بھیجئے رسول کریم نے اللہ دی وحدانیت اپنے ختمی نبوت دا اعلان سنایا
کہنے لگا سونے میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ بڑے کیتے نے تیرے رب نے مینوں معاف نہیں کرنا. فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہے. فرمایا کیوں رونا ہے؟ عرض کی ہے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم ایک گناہ یاد ہے تھوڑے رب نے او نہیں معاف کرنا. فرمایا او بھی سنا. عرض کی یا رسول اللہ میں اس قبیلے دا سرداراں کے پتر پال لینے ہیں تے بیٹیاں زندہ ہی دفن کر دینے ہیں. میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر آیا. میرے آقا زاروں کی تار رو پہ. آج بھی تو ساں دیکھا ہوئے گا معاشرے چ کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جانا تے رشتہ دار تے آنڈ گوانڈ والے آ کے کہندے نے جی بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی. بیٹی دے تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ دے لائے سارے. قرآن مجید اندر اللہ نے فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. اللہ فرماتا میں جنوں چاہاں بیٹیاں دیواں تو جنوں چاہاں بیٹے دیواں. رب نے قرآن چ پتراں دا ذکر بعد چ کیتا تے دھیاں دا ذکر پہلے کیتا. فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. فرمایا قتل ہون والیاں بچیاں قیامت نو باپ دا گریبان پکڑ کے پوچھن گیا بابا مینوں کیوں ماریا سی. اس دن باپ کول کوئی جواب نہیں ہوے گا. عرض کی یا رسول اللہ میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھیاں. میرے نبی روئے تھے جبریل آ کے عرض کی تھی سونے رو نا. اللہ کہتا ہے انہوں کہہ دیو پچھلے گناہاں دی معافی ہے تے آئندہ نہ کری. معافی مل گئی پھر رو رہے. فرما کیوں رونا ہے؟ کہنے لگا ایک گناہ یاد ہے اللہ نے او نہیں معاف کرنا. فرما او بھی سنا. عرض کی تھی سید عالم میرے گھر بچی بچے دی ولادت دا ویلا تے میں بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لویں بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دی. میں ہندوستان تجارت لے کئی سال لے جا رہا. میں جدو واپس آ کے تے کئی سال دے بعد دروازہ کھڑکایا تے کوئی چھوٹی جی بچی دروازہ کھولیا تے بچی پوچھ رہی ہے تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے جے. جاؤ نے تے کسی اس بیٹی کو پوچھو جنوں اللہ نے نعمت واپس لے لی تے جاؤ کسی یتیم بچی نو پوچھو کہ باپ کی ہوندا ہے. او بچی نو اپنے باپ تے خورے کی نہ کو مان سی. کہنے لگی آؤں والیا میں اپنے ابو دی بیٹی ہاں. انہیں نام نہیں دسیا. کہنے لگی میں ابو دی بیٹی ہاں سی گھر دے مالک دی بیٹی ہاں. عرض کی سونا میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک ہوں. عرض کی تھی کملی والے نہ آکھیا بچی نے میریاں لتاں نو جفا مار لے آؤ. رو کے کہنے لگی بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں. میں تینوں وجاؤں مار دی رہی ہوں. عرض کی تھی سونیا بچی نو دھکا ماریا. اپنی بیوی نو پوچھے کون ہے؟ او دی ماں نے ہاتھ جوڑ لے. کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے. عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے. انی پیاری بچی میرے خون کھولا مارے آؤ. دل کی تا بیٹی نو سینے نال لگا لوا. عرض کی تھی سونے آؤ. پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے ساڑیاں دفن کر دا رہے ہیں. اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی. اپنی بیوی نو یکھے نو تیار کر دفن کرے آمال. کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھے. عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے. کہنے لگی دایا مرینا تیری بیٹی ہے بڑے چاون پال دی رہی ہوں. یہ دی ماں مر جائے گی. عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ. اپنی بیٹی نو لے کے جنگل والی جا رہے آؤ. او بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے. نالے کہہ دیئے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں. تے بابا آ گیا ہے آجا بازار کھلونے لے دے. بابا نویں جوڑے لے دے آجا نان کے چلنے آؤ. عرض کی تھی سونیا بچی نو میرے آمد چاؤ چڑھے نے. میں بچی نال بول رہی نہیں. عرض کی تھی سونیا جنگلے آیا. بچی نو دھوپے بھی بھا کے دی قبر کھود رہے آؤ. او بچی اپنے دو میرا پسینہ صاف کر دی ہے. میں نو پانی پلا دی ہے. نالے کھڑ دیئے بابا چھامے
او بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار ہوئی بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے آؤ بچی دیا چیخ نکل گئی آؤ میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا مرینا میں تیریاں رواں ویکھدی رہی آؤ بے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوگی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوگی بابا مرینا نانک بھی نہیں جاندی عرض کی دی سونے ترسنا ہویا آیا میں مٹی پاندہ رہے ہو بابا بابا کھیندی رہی آج دی رات نو لیٹنا کرنا چو دیا بابا بابا دیا آوازیں دیا نے عرض کی دی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا یہ بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی کملی والے ترسنا آیا مٹی پاندہ رہے آؤ بچی جدو تسالون دے قریب آئی انہیں آسمان بلے ویکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواگیاں آؤ کہنے لگی ربا میں سنے تیرا ایک نبی آنا آئے انہیں آکے بیٹیاں نو سینے نال لانا آئے کہنے لگی آنا والی آؤ ذرا جلدی ہی آجا دیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیاں بچی دبنے ہو گئی میرے آقا کے نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ گھڑا مار کے رو رہے کسے آگیا دائیا چپ کر جاؤ کیوں پیا نبی نو رولانا ہے میرے آقا نے فرمایا دہیاؤ ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی ہے یہ کل بھی دوسری باری گل سنائی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نل پیار نہیں کر دے میرے آقا نے فرمایا جنہوں رب دو بیٹیاں تا فرمائے ایک حدیث فرمایا تین بیٹیاں دے امام ترمذی نے فرمایا